بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله ويهد قلبه. آج دی عظیم الشان فقید المثال نداء الاسلام کانفرنس دے اندر تمام سامعین نو، حاضرین نو، ناظرین نو، منتظمین نو دل دی گہرائی نال میں مبارکباد پیش کرنا. اس طرح دی کاوشاں نو توحید و سنت دے پرچار اور اسلام دی سربلندی واسطے جد و جہد نو اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے. مرکز نداء الاسلام اس گلستان اسلام نو اللہ تا قیام قیامت آباد و شاد رکھے. میں انشاءاللہ العزیز اپنے مختصر مخصوص وقت دے اندر دکھاں دے علاج دے حوالے نال گزارشات کراں گا. دکھ آزمائشاں تین قسم دیاں تقریباً ہوندیاں نے. پہلی قسم او آزمائشاں او دکھ جڑے لوکاں دے اپنی بدعمالیاں دی شامت دی وجہ کو ہوندے ہیں. اور دوسری قسم انہاں آزمائشاں تے دکھاں دیے جنہاں دے وچوں اللہ ایمان والیاں نو گزار کے آزمانا چاہتا ہے تے تربیت دینا چاہتا ہے. تیسری قسم انہاں آزمائشاں اور دکھاں دیے جنہاں دے ذریعے مومنین نو اللہ گناہاں دی بخشش عطا کر دینے اور درجات دی بلندی عطا فرما دینے. اللہ فرما رہے ہیں ما اصاب من مصیبت الا باذن اللہ. اے دنیا دے لوگوں کوئی آزمائش ہووے، کوئی دکھ ہووے، کوئی مشکل ہووے، اللہ دے حکم تو بغیر نہیں آؤندی. اور انہاں دکھاں پریشانیاں آزمائشاں بیماریاں مشکلاں اذیتاں شریراں دے شر ظالماں دا ظلم اور حاسداں دا حسد انہاں دکھاں مصیبتاں پریشانیاں دا علاج سب تو پہلے ایمان دی مضبوطی ہے. اللہ تے کامل توکل اور صبر دا دامن. اللہ اللہ میرے بولے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم کوئی بھی مشکل آؤندی، کوئی بھی پریشانی آؤندی یا کوئی مہم پیش آؤندی حتیٰ کہ جنگ دا معاملہ بھی آ جاندہ مومن دی شان ہے کہ مومن کسے معاملے چ پہل نہیں کردا. لیکن جدوں مومن تے جنگ مسلط کی جائے پھر وہ دفاع بھی پورا کردا ہے، مقابلہ بھی پورا کردا ہے. نبی پاک علیہ السلام دا یہی طرز عمل سی. آپ دا
یہی طریقہ سی کہ آپ اللہ دے توکل کر دیں، رب نال رابطہ کر دیں، اللہ دے نال رجوع کر دیں۔ اللہ اکبر۔ جنگ دا کوئی مسئلہ پیش آتا، اللہ دے نبی پوری تیاری کر دیں، منصوبہ بندی کر دیں، تربیت اپنے فوجیاں کی کر دیں، تیر کمان نیزے جو میسر ہوگا ہتھیارہ کا انتظام بھی کر دیں، میدان بھی منتخب کر دیں، صبح یا شام حملہ کرنا پسند کر دیں، ساری ترتیباں اور سارے انتظامات کرنے تو بعد اپنی خود اعتمادی تو بعد اصل جڑا معاملہ اصل عمل انہوں دہران دیں کہ اپنے رب نال رابطہ کر دیں، عرض کر دیں اللہ جی جو میرے کو ہو سکے وہ میں میدان چ حاضر کر دیتا ہے، انہا الفاظ نال دعا کر دیں اللہم منزل الکتاب ومجری السحاب وحاسم الاحزاب۔ اے میرے اللہ کتاب نو نازل کرنے والے، بدلہ نو چلان والے، بڑے بڑے لشکرانو تسی کلے شکست دین والے، اللہ جی ساڑھی مدد فرماؤ، وانصرنا علیہم۔ اس بات پہ اللہ دے نبی عمل کر دے کہ سب کچھ کرن تو بعد توکل اللہ دے کر دے۔ ایک اور مثال عرض کرام، ہجرت دا موقع آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کچھ لوگانوں صحابانوں پہلے ہی روانہ فرما دیتا، پھر پوری منصوبہ بندی کی تھی، اپنے یار غار نو مخلص بندے نو ساتھی بنایا، راہبر دا انتظام بھی کیتا، رات دی تاریکی جو سفر شروع کیتا، یہ ساریاں تدبیراں کر کے تے کافرانوں اللہ اللہ جول دین واسطے اپنے بستر پاک دے ایک بندے نو یعنی علی مرتضی رضی اللہ عنہ صلاح دیتا، تے پھر جدو نکلے کچھ سفر کر کے آپ نے غار دے اندر پناہ لئی۔ یہ بھی ایک ترکیب سی، یہ بھی ایک طریقہ سی، مگر توکل اللہ دے وے، جدو غار دے اندر پناہ لئی، دشمن کٹور دے لب دے پچھا کر دے، آگے غار دے دانے دے سامنے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی نظر پئی، بڑے پریشان ہوئے، بڑے گھبرائے، بڑے فکر مند ہوئے۔ نبی پاک علیہ السلام دے توکل دا ذرا اندازہ کرنا سامعین محترم، اللہ دے نبی فرماندے نے ابو بکر صدیق رضی اللہ عنہ بڑے فکر مند، بڑے غمزدہ، بڑا دکھ دا معاملہ، عرض کرتے رہے اللہ دے نبی جی اور دیکھو نا دشمن آ گئے نے، سر سے آ گئے نے، اے میں نے انہاں دے پیر نظر آ رہے نے، قدمہ دی آہٹ نظر آ رہی ہے، میں قربان جاواں نبی پاک علیہ السلام دا کنہ کمال دا توکل ہے۔ آپ فرماندے نے لا تحزن ان اللہ معنا۔ سبحان اللہ۔ اے میرے پیارے ابو بکر اللہ پاک دا کلام تے سن، اللہ پاک دا حکم تے سن، اللہ دے نبی فرماندے نے اے میرے پیارے ابو بکر ما ظنک یا ابا بکر بِاثْنَيْنِ اللہ ثالثہما۔ اے میرے پیارے ابو بکر تیرا کی گمان ہے انہاں دو بندیاں دے بارے جنہ دے نال انہاں دا ساتھی تیسرا عرش والا رب ہوئے۔ اللہ اکبر۔ ایک توکل دا اللہ دے نبی دا انداز تو میرے بھائی دکھاں دا علاج ہے کہ کامل ایمان دے نال بندہ اللہ تے پورا توکل کرے، انشاءاللہ جدو اللہ دی ذات سے
کامل یقین اور توکل ہوئے گا تو نتیجہ کی نکلے گا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ عرش کی بلندی کو عرش والا اعلان فرما رہے ہیں کہ جن نے بھی میرے تے کامل توکل کیتا میں اللہ انہوں کافی ہو جاؤں گا اللہ توکل کر کے دکھا دا علاج کرن دی توفیق نصیب آپ ان کہہ دو آپ یہ دا بچنا ہے ماشاءاللہ توفیق والے دا اللہ توفیق نصیب فرما اللہ اللہ اس بات سے میرے بھائی کچھ مخالف ہیں اسلام دا اور دشمنان اسلام دا دشمنان دین دا اتانا بھی ہے وہ اکثر اعتراض کر دینے اگر مسلمان ایدے چنگے ہومن تے ایک مشکلہ میں کیوں ہومن انہاں دے مصیبتہ کیوں آمن انہاں بدبختہ جاہلانوں یہ پتہ ہی نہیں کہ اللہ آپ نے اب دکھ دے کے گناہ دنیا چ برابر کر کے تے جنت دے پرمٹ دینا چاہتا اللہ اللہ دنیا اندر تنگی دے دے خاص پیارے یار کافر ظالم فاسق فاجر پہلو دے موج بہار حضرت آدم کڈ بہشتوں کئی سال رلایا دیکھو حضرت نوح نبی نے کتنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تعین سر اتے رکھ ایوب دے تن لائی بیماری کتنی مصیبت پاری کیسر و کسرا دشمن رب دے عیش کرن من پاندے ساڈے نبی محمد فاتح پاروں پتھر پیٹ بنا دے میرے بھائی دکھاں دا علاج اللہ اکبر اس بار سے میرے بھائی بھوک آوے تے صبر توکل مشکل آوے تے صبر توکل اذیت آوے تے صبر توکل اللہ اللہ مشکل بیماریاں آ جان تے صبر توکل نقصان ہو جائے تے صبر توکل آؤ ذرا حوصلے بڑے کرنے واسطے قرآن دیا چند آیتاں عرض کرام اللہ فرماندے نے وَعَلَى اللَّهِ فَتَوَكَّلُوا إِن كُنتُم مُؤْمِنِينَ اگر کسی ایمان والے ہو تے پھر اللہ ہی تے توکل کرنا چاہیے وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ اللہ تے ہی توکل کرنا چاہیے وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ اس ذات تے توکل کرو جنہوں موت نہیں ہمیشہ زندہ جنہوں فنا نہیں ہمیشہ قائم ہے اللہ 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 فرماتے ہیں توکل دا عمل اتنا پیارا اتنا خوبصورت ہے اتنا بہترین ہے عرش دی بلندی تو اللہ نے اعلان فرمایا ان اللہ یحب المتوکلین اور
مزید اللہ فرما رہے ہیں مومنہ دا جملہ کی ہوندا مومنہ دا عقیدہ کی ہوندا مومنہ دا اظہار کی ہوندا قالوا حسبنا اللہ ونعم الوکیل ایمان والے دا عقیدہ کہ سانو اللہ کافی ہے وہی کارساز ہے میں قربان جاواں جد الانبیاء جناب خلیل اللہ علیہ السلام جنہ کے بارے رب نے پیار کا اظہار کیتا عظمت اور بلندی عطا فرمائی واتخذ اللہ ابراہیم خلیلا اے دنیا دے لوگوں ابراہیم میرے خاص دوست نے ساری خدائی ابراہیم دی مخالف اپنے بھی دشمن نے بگانے بھی دشمن نے رعایا بھی دشمن نے حکمران بھی دشمن نے تے مارن دا ختم کرن دا منصوبہ بنایا تے بڑی بڑی چیخا تیار کیتی ہے امام قرطبی رحمہ اللہ لکھ دینے اس چیخا دی آگ دے شولے اسمان نل گلاں کر رہے ہیں لیکن جناب خلیل اللہ علیہ السلام بالکل مطمئن کھڑے نے بالکل بے خوف کھڑے نے کیونکہ انہاں دا اللہ تے توکل بڑا سی اس موقع تے جناب خلیل اللہ نے یہی ترانہ پڑھیا سی حسبی اللہ ونعم الوکیل ونعم المولا ونعم النصير پریشانی دیکھ کے زمینہ پہ پریشانیاں آسمانہ پہ پریشانیاں حال چل مچ گئی اللہ کے فرشتے آئے عرض کر دیں ابراہیم جی ڈیوٹی لاؤ کی کم سر انجام دئیے جناب ابراہیم دا کیتا آپ دا پختہ ایمان آپ دا کامل توکل آپ فرماندے نے ہٹ جاؤ میرا مولا حاضر ناظر میرا مولا حاضر ناظر رکھن مارن والا پھر میں کیوں کر غیراں اگے کرا بیان حوالہ مزید تائید واسطے نبی پاک علیہ السلام دی مبارک حدیثاں آپ دے فرامین گرامی پیش خدمت نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ اے دنیا دے لوگوں تسی اللہ دی ذات تے توکل اونے کرو جنہیں اللہ تے توکل کرن دا حق ہے تے کی فائدہ ہوئے گا فرمایا اللہ رزقکم کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا آج کل بڑیاں پریشانیاں کچن چلانے مشکل ہے مہنگائی کا دور ہے اللہ روٹی دو ٹائم دی ایدہ بندوبست بڑا مشکل ہے گھر دے نظام چلانے مشکل ہے کدے بھی ڈگمگایا نہ کرو مشکل آ جائے کاروبار دی ہووے دکانداری دی ہووے رزق روزی دی ہووے گھر دے معاملات دی ہووے سب تو پہلے اللہ نے رابطہ ہونا چاہیے رب نال رجوع کرنا چاہیے رب دے توکل کرنا چاہیے صبر دا دامن پھڑنا چاہیے اللہ دے نبی فرما رہے ہیں جن نے اللہ تے کمال توکل کیتا اللہ انہوں بھی روزی ایویں دے گا جنہیں اپنے پرندیاں نو عطا کر دے اور تو ہی دوالے ہو پرندیاں نے کوئی ذخیرہ دوزی کیتی ہے
پرندے نے کوئی جمع جوڑ کیتا نہ صبح خالی پیٹ جاندے نے شام کو پیٹ بھر کے آندے نے جنہ رب دے توکل ہوئے گا انشاءاللہ اللہ انہوں کی روزی خیر چھوٹا کرے گا آخری بات توجہ کرنا اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا سبق ہے آپ کی تعلیم ہے کہ کرو جدو باہر نکلنا ہے نا بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ انشاءاللہ جب کرو اللہ پہ توکل کر کے نکلے گا اللہ ہر مہم وچ کامیابیاں عطا کریں گے بڑا پیارا فرمان آخری جملہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایمان والے دی پہچان کروائی مسلم بخاری دی روایت اللہ اکبر اللہ نے نبی فرماتے ہیں ہم الذین اور دنیا دے لوگوں ایمان والے کون نے صبر والے کون نے توکل والے کون نے جنہاں نو دکھ آوے تے دکھاں دا علاج کامل یقین نال کردے نے صبر نال کردے نے توکل نال کردے نے اللہ دے نبی فرماتے ہیں انہاں دی اللہ دی پہچان اے دے کہ لا یسترقون ولا یتطیرون اور نہ تے جادو دے دم جھاڑے کرواندے نے تے نہ ہی وہ اپنے جسم تے نشانات لگواندے نے تے نہ ہی قسمتاں تے فال کڈن واسطے پرندے اڑاندے نے اے گندیاں رسماں اے گندے کبھی عمل مشرکاں پاگلاں دی طرح نہیں کردے تے کردے کی نے انہاں دا عمل کی ہے والا ربہم یتوکلون اللہ دے نبی فرماتے ہیں اور رب تے کامل توکل کردے نے آپ نے فرمایا میری امت دے 70,000 خوش قسمت لوگ جڑے نے وہ کامل توکل دی وجہ تو بغیر حساب دے جنت چلے جان گے اللہ جدی میرے کا قبول فرمائے سارے نظام اسلام دی ٹیم برخوردار حفاظ قراء علماء میرے پیارے بیٹے میرے نوجوان تھوڑا منے ہو کے فوٹو لے لیا اور یہ محنتہ ایک آپشہ ذریعہ نجات بنائے انشاءاللہ العزیز پوری تاریخ میں خلیل ربانی صاحب جنہوں نے دیکھا ماشاءاللہ آپ انہوں دی کانفرنس ہے قبر دی پہلی رات کا موضوع انشاءاللہ پوری تیاری کے تمام نمبرز کریں گا اللہ تعالیٰ بیماروں کو شفا دے خوش معاف فرمائے وآخر دعوانا الحمدللہ